السلام علیکم جی، بیٹھک وچ جی آیاں نوں۔ میرا ناں احسان ہے اور تجمل کلیم صاحب دا اک شعر ہے کہ جیون رکھ نوں ہتھیں ٹکے نہ مارو، ساہ دے دانے چبو پھکے نہ مارو۔ اور جت لینا تے کھونا اک برابر نہیں، دکھیاں نال تے ساڈے یکے نہ مارو۔ گل کوئی اسی طرح دی ہے کہ دکھیاں نال ہی یکے مارے گئے نیں تے اس دی اخلاقی معیارات کی نیں یا اخلاقی جت کینوں آہدے نیں۔ بیک گراؤنڈ تے اک ویڈیو چل رہی ہے۔ اک کینیا دا رنر ہے ابیل متائے اور اک سپین دا رنر ہے ایوان فرنینڈس۔ ہن ریس ہو رہی ہے تے ابیل متائی لیڈ کر رہیا اے، اگے اے، اور جتھے وننگ لائن ہوندی اے، اوتھے آ کے اوہ تھوڑا جیہا کنفیوز ہو گیا، گھبرا گیا، اوہنوں سمجھ نہ لگی کہ وننگ لائن کیہڑی اے۔ تے اوہنوں لگیا کہ میں وننگ لائن کراس کر چکا، تے جبکہ اوہ اجے پچھے آ۔ تے ہن ایوان فرنینڈس جیہڑا اوہ اس توں پچھے آ، اوہ آیا تے اس پچھوں نا آوازاں مارنیاں شروع کر دتیاں، لیکن ایہہ بندہ جیہڑا آ ابیل متائے، ایہہ سپینش نہیں سمجھ سک رہیا تے ایہنوں پتہ نہیں ہو رہیا بھئی پچھوں پہدا کی اے۔ سپینش رنر کینیا دے رنر نوں پش کیتا اور اس پہلے اس نوں لائن کراس کرائی اور بعد وچ آیا، آپ کراس کیتی اس۔ تے اخباری رپورٹر اوہدے کول پچھیا کہ توں انج کیوں کیتا؟ اس آکھیا، یار، اوہ جس لیڈ تے آ، میرے واسطے اوہ لیڈ کور کرنا ناممکن ہے، تے لہٰذا اوہ جیت ڈیزرو کریندا ہے، اوہ جیت دا حقدار ہے۔ تے فیر اخباری رپورٹر اوہدے کول پچھیا بھئی یار، توں تے جت سکدا اوں، اوہنوں تاں غلط فہمی ہو گئی ہے یا اوہنوں جی کجھ وی ہویا، توں تے جت سکدا اوں، آرام نال جت سکدا اوں۔ اس آکھیا، جی اس جیت دا معیار کی ہویا؟ مینوں پتہ ہے کہ جتنی کو لیڈ بنا چکے، میرے کول کور نہیں ہوندی اس واسطے۔ اور دوئی گل ایہہ ہے کہ میں کس اخلاقی معیار نال اوہ میڈل لواں سا یا اس وننگ سٹیج تے میں کھڑا ہوواں سا۔ اور سب توں اہم گل جیہڑی اور بڑی اک حساس جیہی گل کیتی کہ میں اپنی ماؤ نوں، اپنی اماں نوں کی منہ وکھیاں سا کہ میں کنج جت کے آیا۔ تے لہٰذا مینوں نہیں لگدا کہ ایہہ جت جیہڑا اوہ اس دا میں حقدار ہاں۔ ہن گل کرنے آں موجودہ 45 اور 47 تے۔ تے ساڈے ضلع چکوال دے دو بڑے وڈے تھم جتے نیں، میجر طاہر اقبال اور سردار غلام عباس صاحب۔ اچھا، ہن میجر طاہر اقبال صاحب تے وی گل کیتی جا سکدی ہے، لیکن اسی کیونکہ وڈے ہوئے ہاں اور ساڈے کناں جیہڑی سیاسی آواز پئی ہے کہ سردار عباس بڑا باوقار، بڑا اصول، بڑا دھڑے دا پیڈا جنا، پگاں والا جنا، فلانا، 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 ہک نا ہووا کریئیٹ کیتا گیا ہے سردار عباس دا۔ ایہہ جیہڑا نا بہوں ہی چوٹی والا جنا۔ ہن چوٹی والے جنے نوں ہک کلاں دا جاکت پیا ہرا چھوڑیا۔ ہن چوٹی والے جنے دی جرأت نہیں ہوئی کہ اوہ آکھے کہ یار اوہ جتے آ۔ سردار عباس صاحب اتنے وی نہیں کہ جتنا کہ ایوان فرنینڈس ہے کہ یار من گھناں کہ میں ہر گیا۔ تے اس دیاں دو ترے وجوہات ہو سکدیاں ہن، میں نہیں سمجھا جائیاں۔ پہلی تے گل ایہہ ہے کہ سردار صاحب ایم پی اے وی رہے ہن، ضلع ناظم وی رہے ہن، تے اپنی زندگی تقریباً انہاں سیاسی طور تے کافی اچیومنٹس انہاں دیاں۔ ہک ایم این اے شپ رہ گئی، انہاں آکھیا جی کہ زندگی دا آخری دور چل رہیا تے ویندے ویندے ایہہ وی چکھ لویے۔ دوئی جیہڑی مجبوری ہو سکدی، اوہ ایہہ ہو سکدی ہے کہ جتانا والے انہاں آکھیا ہوسی کہ اسی جتانے والے نوں نہیں مسئلہ، اسی سارا کجھ اپنی ساکھ تے اپنے رسک تے کرنے آں پئے، تے سانوں کیہڑی ضرورت ہے ہار قبول کرن دی؟ تے ناواں نال ساڈے نال حاجی وی لگے وے ہن، سردار وی لگے وے ہن، تے چوہدری وی، ملک وی لگے وے ہن۔ تے ساڈی جیہڑی حیثیت ہے، اوہ ایوان فرنینڈس جتنی وی نہیں۔ تے سردار عباس صاحب ہوئے، ہن گل سردار عباس دی کیوں ہے؟ سردار عباس صاحب دا ناں بھارا، ضلع چکوال وچ اوہ انہاں دے توں وڈا میں نے اندازے اج وی شخصی اگر اعتبار تے گل کیتی ونجے تاں سردار عباس توں وڈا اج وی ضلع چکوال وچ سیاستدان کوئی نہیں۔ ایہہ منو، مطلب اختلاف اپنی جگہ ہو سکدے نیں طرز سیاست نال، لیکن بھارا ہے۔ ہن اوہ بھارا لوکھا کنج ہو گیا کہ بھارا اودوں نہیں بندہ ہوندا یا جیہڑی شے بھاری ہوندی ہے، اس دی خاصیت ہوندی ہے بھئی اوہ کہیں پلے ٹر کے کدی نہیں گئی۔ پہاڑ بھارا کیوں ہوندا؟ بھئی اوہ کہیں کول ٹر کے کدی نہیں آیا، لوگ اس کول ٹر کے آنے۔ جبکہ سردار صاحب اوہ کی آہدے نیں کہ ضلع چکوال انہاں نوں پہاڑ بنایا ہویا تے وٹیاں توں روڑا وٹا بون بنے پئے نیں، کدی اس پلے تے کدی اس پلے۔ بہرحال جی، اسی وی کینوں غیرت دے وینے آں پئے۔ ایہہ گل تاں اج کل جیہڑی چل رہی ہے، اس دے غیرت شیرت تک مطلب مائنس ہی کرو نا سارے سسٹم چوں۔ گل سردار صاحب دی نہیں، سسٹم دی۔ سسٹم چوں غیرت مائنس کرو تے سانوں نعیم الرحمان جیہے جنے تے گھٹ ہی لبھسن۔ تے باقی سردار صاحب، میجر صاحب اور باقی چلو نکے وڈے نوں تے چھوڑ ہی دیو نا۔ تھماں آلے جنیاں دی ایہہ حالت، باقی جاگتاں جُگتاں دا کی حال ہونا۔